چلو جی۔ السلام علیکم سر، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک؟ بہوں مہربانی، میں ول آں، تسی خیریت نال او؟ سر، تھوڑا جیہا انٹروڈکشن دینا، کیونکہ جیہڑے ساڈے دوست دیکھن والے نیں، اوہناں نوں اس بارے نہیں پتہ۔ اسفندیار صاحب، اور کتھوں تہاڈا تعلق اے؟ اور ماشاءاللہ جس طرح دی تسی پرفارم کیتا، ایہدا ناں کی اے اور ایہدے بارے تھوڑا دسنا۔ ہلا، بہوں مہربانی، تسی مینوں دعوت دتی اے انٹرویو لئی اے۔ میرا ناں اسفندیار خٹک اے، خانزادہ اسفندیار خٹک۔ میں کوہاٹ ضلع دے گراں گمبٹ تحصیل دا آں تے کوہاٹ وچ میری پیدائش ہوئی، سن 1982 میں۔ تے اوہدے بعد میرے ماں تے پیو مینوں اسلام آباد لے آئے۔ ایتھے بیکن ہاؤس سکول توں میں تعلیم حاصل کیتی، او لیول تے اے لیول بیکن ہاؤس توں کیتا۔ تے اوہدے بعد میں کامسیٹس اسلام آباد سے میں نے بی بی اے اور ایم بی اے کیا۔ اور نچ دا شوق مینوں بچپن سے ہی تھا۔ اور میں جو ہوں وہ خٹک اور پشتو دا رقص مینوں بہوں جو ہے نا پسند ہے۔ اچھا خٹک صاحب، سوری، تہاڈی گل انٹرپٹ کر رہے آں۔ جی، جی۔ اب اس طرح ہے کہ جس جگہ توں تسی بلانگ کردے ہو، ٹھیک ہے، اوتھے اگر دیکھیا جاوے تے بہت ساریاں چیزاں نوں ماڑا سمجھیا جاندا ہے، اچھا نہیں سمجھیا جاندا۔ تے مشکلات ہے سن تہاڈے لئی جس ٹائم تسی ایہہ کم شروع کیتا؟ اور تھوڑا فیر ایہہ کہ تہاڈا جس طرح تسی دس رہے ہو، خوشحال خان خٹک صاحب نال وی تہاڈا ریلیشن ہے، بلڈ ریلیشن ہے۔ بالکل۔ تسی اوہناں دی اگے چھیویں یا ستویں نسل دے وچوں ہو۔ تے 11ویں، جی، جی۔ 10ویں۔ تے کی تہانوں مشکلات ہے سن؟ جی بالکل، نچ کرن تے بہوں ماڑا سمجھیا جاندا ہے سارے معاشرے وچ، تے پشتون معاشرے وچ، پٹھاناں دے معاشرے وچ تے بہوں زیادہ ماڑا سمجھیا جاندا ہے۔ تے میں تے آپے چونکہ خوشحال خان خٹک دی 11ویں پشت ہاں، تے اسی تے سردار قبیلے نال تعلق رکھدے نیں، تے میرے لئی بہوں مشکلات جیہڑی میرے رستے چ حائل ہو گئے تھے۔ اس دی وجہ ایہہ وے کہ میرے ماں تے پیو مینوں ایہہ آکھدے سی کہ بھلے کوئی عام بندہ اوہ نچ لے تے کوئی گل نہیں ہے، لیکن توں تے آپے اک سردار گھرانے نال تعلق رکھدا ہے تے توں تے نہ نچ۔ لیکن خوشحال خان خٹک چونکہ آپے اوہ مغل شہنشاہ اورنگزیب عالمگیر دے ظلم دے خلاف آواز اٹھائی سی، 17ویں صدی اچ۔ تے اوہ اپنے دے زمانے اچ ناممکن کم کر دکھا دتا ہے۔ تے میں اوہدی 11ویں پشت 21ویں صدی اچ نفرت تے ناانصافی دے خلاف آواز اٹھا رہیا۔ تے میں اوہ سہارا لتا سی شاعری دا تے تلوار دا، اور تے میں سہارا لے رہیا اپنے رومال دا، تلوار دا تے نال اوہ گھنگرو دا۔ تے ایہہ نچ جیہڑا میرا، ایہہ نچ برائے نچ نہیں ہے، ایہہ صرف نچ نہیں ہیگا، ایہہ اک پیغام ہے، ایہہ پیار، محبت، امن واسطے کہ اسی سارے ہک ہاں۔ پنجابی، پٹھان، پشتون، بلوچی، سرائیکی، اسی سارے ہک ہاں تے سانوں چاہیے کہ سارے پیار محبت نالے آپس وچ رہواں تے جیون زندگی جیہڑی ہے، اک گل و گلزار تے خوشگوار رنگاں دی بھری ہوئی، سارے مل کے گدے وچ تے بھنگڑے وچ تے خٹک ڈانس وچ تے اس طرح کی چیزوں میں، ناچنے گانے میں اس کو ہم گزاریں۔ اچھا سر، اک آخری سوال میرا ایہہ ہے کہ تہانوں پتہ ہے کہ ہن تے پنجابی جیہڑے نیں نا، جیہڑے جس ٹائم اوہ ایلیٹ کلاس بندے نیں نا، اوہ اپنی بولی بھل جاندے نیں، رہتل بھل جاندے نیں، کلچر بھل جاندے نیں۔ تسی ماشاءاللہ پشتون ایسی بیلٹ توں تسی ہو جتھے تے بڑے سخت پشتو ہی صرف بولی جاندی ہے، لیکن تسی ماشاءاللہ اک بڑی زبردست تسی پنجابی بول رہے ہو۔ تے پنجاب نال تہاڈا کوئی ہے، کوئی اوتھے آنا جانا یا اوتھے کیسی پذیرائی ملدی ہے، تسی اوتھے آندے ہو تے؟ پنجاب تے میرا دل ہے، پنجاب میری جان ہے، پنجاب میرا جگر ہے، میرا کلیجہ ہے۔ چونکہ میں پنجاب وچ، پنجاب دے شمالی علاقے اسلام آباد وچ میں ساری زندگی گزاری ہے۔ سن 1986 سے لے کر اب تک میں اسلام آباد وچ ہی زندگی گزار رہیا ہاں۔ تے پنجابی سے بہت زیادہ لگاؤ اس لیے چونکہ پنجاب سارے ہمارے بھائی ہیں پنجابی، اور ہندکو چونکہ کوہاٹ وچ بھی ہندکو بولی جاندی ہے، تے ہندکو پاکستان دی سب توں پرانی زبان ہے۔ سب توں پرانی جیب جیہڑی ہے اوہ ہندکو ہے۔ تے ساڈے گراں گمبٹ وچ بھی ہندکو بولی جاندی ہے۔ اصل وچ جیہڑے بھی ہندکی نیں، ہندکو زبان بولنے والیاں نوں ہندکی آکھدے نیں، تے جتنی بھی ہندکی ہے اوہ اصل وچ اصلی جیہڑے لوک نیں، اصلی لوک جیہڑے سی اوہ ہندکی سی۔ پٹھان تے بعد وچ آئے سی افغانستان دی طرفوں۔ تے ایہہ جیہڑی جیب ہے ہندکو، ایہہ بہوں مٹھی، بہوں مٹھی جیب ہے تے مینوں بہوں پسند ہے۔ کوہاٹ شہر دی جیب ہے تے گمبٹ شہر دی جیب ہے تے پنجابی، پوٹھوہاری، سرائیکی، ایہہ ساری زبانیں، جتنی بھی زبانیں ہیں، ایہہ ساری ساڈیاں زباناں نیں اور کوشش کرنی چاہیے۔ اب میری ہندکو یا میری پوٹھوہاری یا میری پنجابی، اوہ کوئی بہوں ٹھیٹھ تے نہیں ہے، مگر میں کوشش تے کر رہیا نا۔ تے ایہہ کوشش ہی محبت ہے، ایہہ کوشش ہی پیار ہے، ایہہ کوشش ہی نفرت کے خلاف جدوجہد ہے۔ سر، تہاڈی کوشش ساڈے بہت سارے پنجابیاں لئی باعث شرم بنے گی، کیوں جیہڑے اپنی ماں بولی نہیں بولدے، اوہناں نوں سوچنا چاہیدا ہے کہ ماں بولی اینی ضروری جتنا ماں نال پیار۔ اگر تسی ماں نال پیار کردے ہو تے ماں بولی جیہڑی ماں دی جیب ہے، اس جیب نوں نہ بھلاؤ۔ بولی نوں ہندکو وچ جیب آکھدے نیں، اس زبان نوں جیب آکھدے نیں۔ تے سارے پرانے جتنے بھی شبد نیں، جتنے بھی لفظ نیں، اوہناں نوں دوبارہ زندہ کرو۔ اور یہی ہماری شناخت ہے۔ میری شناخت بطور ہک پٹھان ہے تے تہاڈی شناخت ہک ہندکی تے ہک پنجابی تے ہک ہور پٹھان دی ہے۔ تے ایہہ زباناں، ایہہ لباس، ایہہ سارے ناچ گانے، ایہہ ساری شناخت ہے۔ اگر اسی ایہہ شناخت نوں بھل جائیے تے وت تے کچھ بھی نہ رہسی۔ اچھا، آخری اک چھوٹی جیہی، جاندے جاندے، پنجاب دے وچ وی تہانوں پتہ وی صوفی سنتاں دی زمین ہے، بابا بلھے شاہ دی، اور تہانوں کیسا مطلب محسوس ہوندا جس ٹائم تسی اوتھے جاندے ہو؟ بابا بلھے شاہ تے میرے پیر و مرشد نیں تے لاہور، ان کی محبت میں میں لاہور بھی بہوں جاندے ہاں تے قصور بھی جاندے ہاں۔ تے پنجاب تے زمین ہے اولیاء دی ہے، ملتان جو ہے نا بہت زیادہ عقیدت اور جو ہے نا ہمیں بہت پسند ہے۔ اس کے علاوہ جو ہماری سندھ ہے، لال شہباز قلندر صاحب، سارے جتنے ہیں بہوں سوہنے تے بہوں وڈیاں ہستیاں نیں تے اسی تے ساریاں دے مرید نیں۔ بہت مہربانی سر، بہت۔